امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے روزہ مبارک دے سجے پاسے 40 میل، کھبے پاسے 40 میل، اگلے پاسے 40 میل، پچھلے پاسے 40 میل، یعنی دائیں بائیں مشرق مغرب شمال جنوب چواں پاسے 40 میل دے ایریے دے اندر جیڑا بندہ دفن ہو جائے، اللہ حسین پاک دے روزے دی برکت دے نال انہوں جنت عطا فرما دیندا ہے، بھاویں او جڈا مرضی گنہگار ہوئے۔ ساڈا بھی یہ عقیدہ ہے، اسی منن والیاں دے وچوں ماں جیڑا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے روزہ مبارک دے مشرق مغرب شمال جنوب 40 میل دے ایریے دے اندر دفن ہو جائے، اللہ تعالیٰ دی ذات انہوں جنت عطا فرما دیندا ہے۔ او جڈا بھی گنہگار ہوئے، او بابا پھر سوچن والی گل تے اے وے جیڑا دوترے دی قبر مبارک دے ارد گرد 40 میل تک دفن ہو جائے، رب انہوں جنت دے دیندا ہے، تے جیڑے صحابہ نانے دی قبر دے نال ستے نے، جیڑے صحابہ مصطفیٰ دی قبر عطار دے نال آرام کر دینے پہ دنیا تے بھی کٹھے قبر دے اندر بھی کٹھے، تے میرے آقا فرمایا قیامت والے دن بھی اسی کٹھے ہی اٹھائے جاواں گے۔